صحیح بھائی۔ مشاعرہ سن تے ویڈیو بنائی رکھو بچیو۔ بھائی جی، بکواس نہ کرو۔ شراب نوں ام الخبائث آکھیا گیا ہے۔ بڑی بھیڑی تے نجس شے ہے۔ لیکن شراب وچ اک بڑا وڈا وصف ہے، بڑی خوبی ہے۔ ایہہ تریے پیگ تے بندے دی بندیائی کڈھ کے ٹیبل تے رکھ چھڈدی، پتہ لگ۔ بس۔ بس ٹھیک ہے۔ چپ، ٹھیک ہے جموں۔ جموں پتر ایتھے آ۔ توں بدمعاش کیڈا ہے؟ بندے۔ جموں ایتھے آ، جموں۔ توں بدمعاش کیڈا ہے؟ جموں پتر آ، جموں۔ میرا بھرا نہیں بھائی، جموں۔ میرا بھرا نکا، بکواس نہیں کرنا۔ اوئے۔ نہیں، جموں بھرا ہے، جموں، جموں صاحب۔ جموں۔ اسی ماں نال بھرا نے، بس نکا بھرا۔ بندے۔ ہائے، سنو، تھوڑا مشاعرہ۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ آ۔ ہائے ماما، ہائے۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ آ۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساج دا نازک موڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ آ۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی میری ڈھلدی عمر نوں لوڑ آ۔ ہائے، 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 ہائے۔ بھائی انس دے حکم ہے کہ میرا رب الطاف قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا ہے۔ کدی پیر تے لیکھا کر لیندا ہے، کدی حشر دے کارے دے چھڈدا ہے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا ہے۔ بھنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا ہے۔ جیہڑے نہیں پئے رکدے اکھیاں چوں۔ ہلاؤ، ہلاؤ، ماما جی، ہلاؤ، ماما کم نوں ہلاؤ۔ او مامے بھلی یار چ بنائے ہوئے مینوں، خیر ہی نے گھڑ جٹیا ہے۔ نہیں، ہلاؤ جی، ہلاؤ۔ ماما بھلی چھوڑ، ہلاؤ۔ کیا گل؟ مشاعرہ آخری ہو گیا، بس۔ 41، 42 سال ہو گیا۔ نہیں جی، نہیں۔ بس۔ چاچا، آئی نہ کر۔ نہیں جی۔ بڑا چپ تاں کرو، تسی تاں شروع ہو جاندے ہو۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آں۔ اسی ملک دے خاص پراہنے ہاں، تیری واسطے بے شک عام آں۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آں۔ اسی ملک دے خاص پراہنے ہاں، تیری واسطے بے شک عام آں۔ مجبوری ہوئی دل باغی دی، آ ویندے کرن سلام آں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی ڈھیر سارے بدنام آں۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آں۔ اسی ملک دے خاص پراہنے ہاں، تیری واسطے بے شک عام آں۔ مجبوری ہوئی دل باغی دی، آ ویندے کرن سلام آں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی ڈھیر سارے بدنام آئے۔ تاڑی آوے، تاڑی آوے۔ چھا گیا۔ چھا گیا پروانہ۔ چھا گیا پروانہ۔ تے دوہڑا جی۔ چھا گیا۔ کہ کسے دکھ تکلیف نوں ساری زندگی، کسے حال اچ کدی نہ کھنیا۔ تیرے پھٹن تے میریاں کملیاں اکھیاں میرے صبر دا بول چا بنیا۔ الطاف حالات دی گردش دا چپ کر کے امر چا منیا۔ اج او دشمن سر زور دسیندا اے جینوں پلے وی کدی نہ بنھیا۔ جیہڑے نہیں پئے رکدے اکھیاں چوں، ہن دتے ہوئے نیرے کہیں دے۔ جیہڑے نہیں پئے رکدے اکھیاں چوں، ہن دتے ہوئے نیرے تیں دے۔ میں وی بھل گیا ہوساں کہیں جا توں، ہن جرم کبیرے تیں دے۔ ساڈا ویکھ عقیدہ گیت پئے گاندن، اجے تائیں وی کیرے تیں دے۔ میرے اجڑے دیس دا رب وارث، پئے وسن جزیرے تیں دے۔ واہ پروانہ واہ۔ نکے عزیز دی فرمائش ہے۔ الطاف اسی نکھڑ کے جی نہیں سکدے، جگرے ن ہور کناں دے۔ کدے ہجر دا سیک پچا سکدن، جیہڑے عادی زلف دی چھاں دے۔ دھمی نال اس بشر نوں لازمی ویہنا ہاں، عاشق جس دے ناں دے۔ میں سنیا نظر ودھا چھڈدن دیدار نرنے ہاں دے۔ تاڑی مارا پروانہ، ناں دی ہدی تے ہو ویندے لول پئے ہو۔ پروانے، ہائے۔ ہائے الطاف، ہائے، چھا گیا۔ الطاف دے دیس رنگیلے تے شالا ٹکن تے دل بن جاوی۔ اے وی ہو سکدا اے ڈنگ زندگی دے رلے دھکن تے دل بن جاوی۔ پدھ ویکھنا ہووی تاجراں دا، رسا چھکن تے دل بن جاوی۔ میرے جھنگ آ نکلیں یوسف ثانی، جے وکن تے دل بن جاوی۔ میری زندگی ہجر دے ولیے دا۔ ہائے، اگوں کھڑا ہے۔ میری زندگی ہجر دے بنیے دی گئی بن کملی قرضین اے۔ جنہاں کان زمانہ چھوڑیا ہا، کدی آئے نہیں خبراں لین۔ الطاف اودھر سجناں دی کئی او بے نسلی ڈین اے، جیہڑی ساہ پی ویندی اے بندیاں دے، اتوں کرن نہ دیندی وین۔ ہائے، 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 پروانے، ہائے۔ واہ پروانے، واہ۔ پروانہ پڑ جتی بیٹھا۔ ہائے، ہتھ چٹ وی نے جی۔ چھوٹی چٹ والے بڑے کالے۔ زندگی دے سفر۔ سفر، ہائے۔ زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے۔ ہائے۔ کئی نور کھڑی گئے اکھیاں دے، کئی گل دے ہار کھڑی گئے۔ ہائے۔ کھڑے کئی الطاف اسے ارلی من تے، کئی اپڑ کے پار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن، کئی سجن ہنجار کھڑی گئے۔ تاڑی آوے، تاڑی آوے پروانہ واسطے، تاڑی آوے۔ آخری دوہڑا جی، آخری۔ میری کیپیسٹی۔ نہ، نہ، میں نہیں چھڈنا۔ ماما۔ کم رات دا لما ہے جی۔ بندے ہن شروع ہون تیرے مشکل۔ کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ شاباش، مکرر۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ قیس دا ہن حکم نہیں ٹال سکیندا بھئی۔ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ واہ بھروانا۔ الطاف کسے مسما چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ کسے ہاں دے سیک تے جٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سگیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ اساں کل توں ڈھیر دل دیاں بنائیاں، اساں کل توں ڈھیر دل دیاں بنائیاں۔ اساں کل توں ڈھیر دل دیاں منیاں، گئے سانگے بن جذبات اچ۔ نویں نوں دے نیت دے ستھرے رہے، پچھے لبھدے گئے گل بات اچ۔ اتوں اپنی قدر گھٹا چھوڑی، اساں نت نت دی ملاقات اچ۔ الطاف بازاری بندیاں نوں کجھ رکھنا ہا اوقات اچ۔ پہلے رب سائیں بخت ونڈیندا۔ ماما۔ پہلے رب سائیں بخت ونڈیندیاں باقی اللہ راہسی وسر گیاں نی۔ مڑ تنگ حالات اچ کملیاں نوں چا دل دریا دتیاں نی۔ ساری زندگی سوچ دے نیزے تے میرے جذبے ٹنگ چھڑیاں نی۔ اتوں سجن بے رحم الطاف نوں دے کے میرے اوڈھر لا سٹیاں نی۔ ہمیشہ دسیا رات بھروانے دی رہے، کسے نوں موقع نہ ملے۔ میں سال اچ ہک لکھ دو، مڑ میں نویں کدوں لایا ہاں۔ ہائے، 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 ہائے۔ اے رات گم جاونی ایسے۔ اساں اپنی کڈھ کے نہیں پیتی، ساری عمر ادھار دی چس لئی اے۔ ڈھڈ بنھ کے روزہ نہیں رکھیا، اساں صرف افطار دی چس لئی اے۔ ودا ہر کوئی سر دی خیر منگے، اتھے کہیں دستار دی چس لئی اے۔ الطاف خزاں دے ڈر کھا گئے، اساں کدن بہار دی چس لئی اے۔ چھا گیا، چھا گیا۔ اپنے بیٹے صدام دی فرمائش۔ بولو استاد جی، بولو۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے ہر جا ویکھن۔ گل اکثر نسلی بندیاں دے، الطاف ضمیر دے پھا ویکھن۔ او کدی نہیں اپڑے منزل تے، جیہڑے پدھ ویکھن کدی راہ ویکھن۔ جنہاں کھوہ اچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد اچ مصر دے شاہ ویکھن۔ میں اجڑ دیاں بہاراں نہیں ڈٹھیاں۔ ماما۔ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں آں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں آں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں آں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں آں۔ میں اجڑ گیا مارا، اجڑ گیا مارا، نہیں۔ نہیں، نہیں، نہیں۔ استاد جی، رات اپنی ہے۔ جاندے اج گھر کوئی نہیں، لکھاں کوئی رس۔ ماما۔ نہیں جی، نہیں۔ ماما۔ استاد جی۔ نہیں، نہیں۔ کردار دا کن ویکھیا استاد جی۔ جموں۔ سمر تے الطاف دی چس آئی ہے۔ کردار دا استاد جی کن ویکھیا۔ دوبارہ میں اگے شعر پڑھیا، کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ اچھا، ہن آخری اپنی مزے سنا چا، اینڈ کر کے، اپنے شوق دا تے پسند دا تے دل کشادہ۔ ہائے، ہائے۔ تاڑی ہووے، تاڑی ہووے۔ چنگا دوہڑا بنیسی۔ اخیر تے رٹھے منا دے استاد جی۔ ساڈے نال الطاف نہ بر میچے، جئیں ہک ادھ عشق کمایا ہے۔ ساڈے نال الطاف نہ بر میچے، جئیں ہک ادھ عشق کمایا ہے۔ اساں دل دریا دی مسند تے سائے ملخ نوں راج کرایا ہے۔ نالے ہجر دی پاک مشقت دا رج رج کے چسکا چایا ہے۔ میرے سامنے آوے بیلیاں دا، جئیں سالم پور کھڑایا ہے۔ میری دلی یاد کریندی ہے ماما۔ ماضی دیاں یاداں تار چا کیتا ہے، مڑ او دردے دریا نوں۔ اگے مسیں جیہا ذہن توں لاہیا ہا، کسے کافر لاپرواہ نوں۔ الطاف ہن شوق لٹیوݨ دے، مڑ اج کل دل گمراہ نوں۔ میری دلی یاد کریندی اے، مڑ پار دے نادر شاہ نوں۔ بس بھائی۔ نہیں، نہیں، ماما۔ آوے، پڑھ دعا، تے پڑھ، پڑھ۔ میں آہدا پیا، میں آہدا پیا۔ استاد تیرا بزرگ پیا آہندا، بزرگ پیا آہندا، ہک پڑھ سمر۔ ہاں، سمر پروانہ۔ سمر پروانہ دوہڑے سناوے۔ سمر دے نام۔ بہہ جاؤ، ہن بہہ جاؤ، رب شاہ جموں ہونا۔ ہکو، ہکو۔ یار۔